عظمت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ ہوتے انشاءاللہ جملے پڑھا گا، لیکن وہ تو قبل جو ساڑھے دے اعتراض کیتا جاتا ہے کہ اہل حدیث اہل بیت نو نہیں مندے، حضرت حسن نو نہیں مندے، حضرت حسین نو نہیں مندے، وہ دے متعلق انشاءاللہ 2-3 جملے اور 2-3 جملے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دی عظمت پہ پیش کر کے انشاءاللہ اجازت چاہاں گا۔ بڑی محبت دے نال سماعت فرمائیے۔ محبوب نبی تے نوازیاں دا شان نرالا ہے۔ دوبارہ پڑھا گا ظہیر آباد والے اور چونیاں دے ساتھیوں، انج دے نہیں نام دوبارہ پڑھا گا جدے سینے اندر اہل بیت دا پیار ہے، جدے سینے اندر صحابہ دی محبت ہے، ہر بندے دی زبان جو محبت نہ نکلے سبحان اللہ۔ محبوب نبی دے نوازیاں دا شان نرالا ہے، او جنت دے شہزادیاں دا رتبہ لائے، او جنت دے شہزادیاں دا رتبہ لائے۔ ہیرا موتیوں انمول نے، ہیرا موتیوں انمول نے، نانے دے باغ تے پھل نے، نانے دے باغ تے پھل نے، خوشبوواں والے گل نے، خوشبوواں والے گل نے، اے شان مقام عطایا اللہ تعالی، اے شان مقام عطایا اللہ تعالی۔ توجہ کیجئے ذرا، ہے دردی اکھ دے تارے، ہے دردی اکھ دے تارے، سہارا دے راج دلارے، مدنی نو بہت پیارے، آقا نو بہت پیارے، حسنین دا جگ وچ لوگو ہویا بول بالائے، حسنین دا جگ وچ لوگو ہویا بول بالائے، حسنین دا جگ وچ لوگو ہویا بول بالائے۔ کون حسن کون حسین رضی اللہ تعالیٰ عنہما، ابو بکر جنانو چاوے، ابو بکر جنانو چاوے، سونا عمر بھی سینے لاوے، عثمان بھی صدقے جاوے، عثمان بھی صدقے جاوے، ایویں جھوٹ بولے دا لوگو اے راف سکا لائے، حسنین دا جگ وچ لوگو ہویا بول بالائے، او لوگو حسن میرا سردارے، حسین دلان دا قرارے، سانو دوواں نال پیارے، سانو دوواں نال پیارے، سلمان نبی دی آل دا بڑیا مت والا ہے، سلمان نبی دی آل دا بڑیا مت والا ہے، محبوب نبی دے نواسیاں دا شان نرالا ہے، او جنت دے شہزادیاں دا رتبہ لائے۔ ایک بار ادھر پیار نال کہو نا سارے سبحان اللہ۔ تو جس عنوان تے آج دا عظیم و شان پروگرام رکھیا گیا ہے اس عنوان تے صرف 2 جملے پڑھا گا کیوں وقت دی قلت الہ آباد دے اندر ایک پروگرام ہو رہے ہوتے حاضری دینی اللہ دی توفیق نال جا کے سنیے محبت نال سنیے پیار نال اللہ اللہ۔ ابو بکر صدیق نو امیر ویکھیا، ابو بکر صدیق نو امیر ویکھیا، ابو بکر صدیق نو امیر ویکھیا، اسا ویکھیا حدیث وچ آیا ہے، اسا ویکھیا اوے اسا ویکھیا حدیث وچ آیا ہے، او نبی پاک خود فرمایا ہے، نبی دا میں وزیر ویکھیا۔ سارے یار اچھی آکھو سبحان اللہ۔ ابو بکر صدیق نو امیر ویکھیا، ابو بکر صدیق نو امیر ویکھیا، کون صدیق اکبر؟ پہلا خلیفہ ابو بکر صدیق، پہلا خلیفہ ابو بکر صدیق، آقا دا وزیر نال سونے دا رفیق، او پہلا خلیفہ ابو بکر صدیق، آقا دا وزیر نال سونے دا رفیق، اور جنہیں اول خلیفہ نہیں منیا، جن
نے اول خلیفہ نہیں منیا وہ پیٹ پیٹ کے تسینہ نہ بھنیا میں ہاتھ چ زنجیر ویکھیا ابو بکر صدیق نو امیر ویکھیا میں ابو بکر صدیق نو امیر ویکھیا آخری جملہ سنیے بڑی محبت نال ابو بکر صدیق نو امیر ویکھیا خلافت دا وعدہ کیتا رب رحمان خلافت دا وعدہ کیتا رب رحمان خلافت دا وعدہ کیتا رب رحمان 18ویں سپارے وچ پڑھ لے قرآن ایک باری پھر کہہ دیو قاری صاحب کسی بھی سونی جی آواز نال کہہ دیو سبحان دعا فرماؤ اللہ تعالیٰ قاری محمد خالد مجاہد صاحب نو صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے دعا کرو اللہ قاری صاحب دا مرکز زمزم جو کہ پتوں کی دے اندر قاری صاحب نے بنایا ہے دعا فرمائے اللہ تعالیٰ انہوں آباد فرمائے میرے واسطے بھی دعا فرما دو اللہ تعالیٰ نے اپنی رحمت دے نال ایک کنال کھڑیاں خاص دے اندر جگہ دے دیتی ہے اس مسجد دے سابقہ خطیب مبلغ اسلام حضرت مولانا قاری محمد ہارون یاسر بگوی صاحب حفظہ اللہ تعالیٰ اسے مسجد دے سابقہ خطیب رہنے انہاں دے ٹون میں الحمدللہ اللہ نے جگہ دیتی دعا فرماؤ اللہ اوتھے بھی اپنی رحمت نال مرکز بہت بڑا بنائے سنیے آخری جملہ ذرا پہلا ہاں خلافت دا وعدہ کیتا رب رحمان 18ویں سپارے میں پڑھ لے قرآن او پاوے روے پاوے پٹے پاوے مارے دا پاوے روے پاوے پٹے پاوے مارے دا او رب اپنے وعدے پورے کردا میں رب نو قدیر ویکھیا ابو بکر صدیق نو امیر ویکھیا ابو بکر صدیق نو امیر ویکھیا اسا ویکھیا حدیث وچ آیا ہے او نبی پاک خود فرمایا ہے نبی دا میں وزیر ویکھیا السلام علیکم